رسوله الكريم أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة وعلى آلِكَ وَأَصْحَابِكَ يا حبيب الله صلاة والسلام عليك يا خاتم النبيين وعلى آلِكَ وَأَصْحَابِكَ يا شفيع المذنبين میرا حسین باغے نبوت کا پھول ہے میرا حسین باغے نبوت کا پھول ہے رنگ پڑھو میرا حسین باغے نبوت کا پھول ہے میرا حسین باغے نبوت کا پھول ہے حیدر کی اسم جان اور شیر بطول ہے حیدر کی اسم جان اور شیر بطول دوستو واجب الاحترام بزرگوں نوجوانوں اللہ رب العزت نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٍ فرمایا جڑے اللہ دے رستے وچ مارے جان انہاں نوں مردہ نہ آکھو بل احیاء وَلَكِنْ لَا تَشْعُرُونَ بلکہ وہ زندہ نے تساں شعور نہیں رکھ دے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی جان دیتی اللہ دے رستے وچ اپنی جان دیتی اللہ دے رستے وچ قرآن کہندا ہے انہاں نوں مردہ نہیں کہنا اے اللہ دے رستے وچ انہاں اپنی جاناں دتیاں نے اے حیات نے پر انہاں دی حیات تہاڈی عقل فہم اور ادراک اور شعور تو وراء الورائے کربلا دے اندر میرے امام نے جان آفرین دے سپرد کیتی تے پہلا درس ملیا پہلا سبق ملیا امام پاک نے کربلا دے میدان اندر اپنی سیرت تو اپنے کردار تو جڑا لوگوں تک پیغام ڈیلیور کیتا او صبر دا پیغام صبر دا میسج صبر ایک اللہ دی عظیم نعمت ہے اللہ جنہوں توفیق عطا فرماوے وہ بندہ صبر کردا ہے اللہ فرماندا ہے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ اے لوگو ایمان والےو مدد منگو صبر کرو تے نماز کرو یا اللہ جڑا بندہ صبر کرے گا حکم کیے فرمایا ان اللہ مع الصابرین فرمایا بے شک اللہ صبر کرنے والیاں دا ساتھی ہے جڑا بندہ صابر ہوے گا او دا کون ساتھی ہے
اللہ ساتھی جڑا بندہ صبر کرے گا آزمائش ویلے امتحان ویلے او دا اللہ ساتھی ہے امام حسین نے کربلا دے میدان جنگ اندر صبر دی عظیم الشان مثال قائم کر کے کائنات مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک ایک میسج کنوے کیتا کہ لوگوں چونکہ حسین نے صبر کیتا ہے تو قرآن پکار کے دستا ہے کہ اللہ صبر کرنے والے دا ساتھی ہے تے لہذا حسین دے نال کھڑے ہو جاؤ حسین دے نال رب بھی ہے رب دا رسول قرآن دی نص تو ثابت ہے دوسرا پیغام ملتا شکر الہی پوری کربلا دے میدان جنگ اندر امام پاک دا سارے کنبے نو شہید کروان تو بعد سر سجدے وچ رکھ کے اپنی جان دینا اس بات دی عکاسی کردا ہے کہ امام دے لباں تے شکوہ نہیں ہے شکر ہی شکر تھی سر سجدے وچ رکھنا کہ مالکہ سارے کو دیتے نے ہن میرا نمبر ہے میں تیری بارگاہ دے اندر سر سجدے وچ رکھیا اے شکر الہی دی عظیم الشان ایگزامپل میرے امام نے دتی اللہ فرماندا ہے قرآن اندر لئن شکرتم لازیدنکم یہ شکر ادا کرو گے تو میں تانوں ہور دیاں گا ماسٹر گین تے مائک گین کھول دیو ذرا لئن شکرتم لازیدنکم یہ شکر ادا کرو گے تو میں تانوں ہور عطاواں دی برسات کر دیاں گا اے قرآن دا دوسرا مقام پڑھیا ہے حسین ابن علی دی سیرت پہ بیان کرنا صبر دا میسج کربلا دے میدان جنگ تو ملیا وعدہ کر کے جانا امام نال محبت کرنا لے سارے بیٹھے ہیں اہل بیت نال پیار کرنا لے بیٹھے ہیں اج تو بعد صبر دا نمونہ پیش کرنا ہے امتحان آ جائے مشکل وقت آ جائے بے صبری دا اظہار نہیں کرنا تے شکر الہی دے کلمات لباں تے مچل جان جدو صبر تے شکر یہ دو ترانے لباں تے ہون گے آزمائش دا ویلا ہوے گا امتحان دا ویلا ہوے گا اللہ دیاں عطاواں دے دروازے بھی ہول کھل جان گے تے بلکہ اللہ ساڈا ساتھی ہو جائے گا تیسری بات امام پاک ثابت قدم رہے اپنے امتحان تے آپ دے قدم ڈگمگائے نہیں استقامت جنوں آکھیا جاندا ہے ثابت قدمی جنوں آکھیا جاندا ہے اے پیغام لے لو اس تو بعد میں تاریخ پڑھنی ہے حضرت ہور دی شہادت بیان کرنی ہے وہب بن عبداللہ قلبی دی شہادت بیان کرنی ہے اور حضرت اونو محمد دی شہادت بیان کرنی ہے لیکن پورے خطاب وچوں جڑیاں چیزاں لین والیاں نے اے وعدہ کر کے جانا ہے اسی حسینیاں تے اسی صبر کرن والے ہیں اسی حسینیاں تے شکر کرن والے ہیں پتہ لگ گیا امام پاک نے اپنی زندگی قرآن دی روشنی اندر لوکاں نو پیش کی تھی اللہ دے نبی نے فرمایا قرآن تے اہل بیت حتیٰ کہ حوض کوثر تے میرے نال ملن گے کہ دوجے تو جدا نہیں ہون گے پتہ لگ گیا جتھے اہل بیت ہوئے گی اوتھے قرآن ہوئے گا جتھے قرآن ہوئے گا اوتھے اہل بیت ہوئے گی اے ہوئی وجہ ہے کہ نیزے دی نوک تے بھی حسین سر تن تو جدا سی تے قرآن پڑھدا سی لوکاں نو پکار کے میرے پیر دی شہادت نے لوکاں نو دسیا لوگوں ویکھ لو سر تن تو جدا حسین قرآن پڑھدا اس واسطے نبی نے آکھیا کہ اس دنیا تو لے کے حوض کوثر تک جتھے جتھے اہل بیت ہوئے گی اوتھے قرآن ہوئے گا جتھے قرآن ہوئے گا اوتھے اہل بیت ہوئے گا جتھے قرآن ہوئے گا اوتھے اہل بیت ہوئے گی جتھے اہل بیت ہوئے گی اوتھے قرآن ہوئے گا میرے پیر نے صبر دی ایگزامپل پیش کی تھی شکر دی ایگزامپل پیش کی تھی استقامت حق تے ثابت قدم رہنا اور اگلی ایگزامپل باطل دے نال ٹکرا جانا باطل دی اکھ وچ اکھ پانا جتھے غلط گل ہوے جان رہی ہے تے چلی جائے میرے پیر نے سیرت تے کردار لوکاں نو دسیا اے نعرے تے ساری دنیا مار لیندی اسی حسینیاں حسینی ہوے جڑا میرے پیر حسین دے عکس وچ اسی طرح گنے آ جائے یا انج کہہ لو میرے پیر دی سیرت تے کردار دی اور روشنی وچ اپنی زندگی نو ٹال لوے تے سمجھ لو پھر وہ حسینی ہے بولو حسینی ہے پھر قرآن آخدا یأمرون بالمعروف وینہون عن المنکر نیکی دا حکم دینا تے برائی تو منع کرنا بس آخری گل کر کے میں شہادت بیان کرنا میں میدان جنگ نو ماشاءاللہ میدان جنگ نو کربلا دے میدان جنگ نو میں قرآن دا چشمہ لا کے بیان پیا کرنا کہ سیرت حسین تے قرآن دا چشمہ لاؤ تو ویکھو تے صحیح جدو کوفے دے لوگ تنگ آ گئے انہاں کہا سی یزید نو امیر المومنین نہیں مننا میرے پیر نو خطوط لکھے میرے پیر فوری اتھوں چلے کادے واسطے نیکی دا حکم دین واسطے تے برائی تو منع کرنے واسطے تخت واسطے نہیں تاج واسطے نہیں تخت و تاج اور حکومت واسطے نہیں تخت و تاج تے میرے پیر دے پیراں دی دھول ہے وہ تے جنت دے نوجواناں دا سردار ہے جڑا جنت دا حکمران ہوے اونے دنیا دی حکومت تے تخت و تاج نو کی کرنا ہے
نیکی دا حکم دینا برائی تو منع کرنا میرے پیر حسین دی کربلا دے وچوں میسج تے پیغام آندا ہے اور پھر ظلم دی مذمت کرنا کربلا دے میدان جنگ تو یہ لوگاں نوں میسج آندا ہے تے ووٹ دا صحیح استعمال کرنا حکمران دا انتخاب کرنا قرآن و سنت دے مطابق حسین ابن علی دے میدان جنگ دی قربانی تو امام علی مقام جس ویلے مکہ المکرمہ نے چھوڑیا ذوالحج دی 8 تاریخ ہو گئی ہے میرے امام نے مکہ المکرمہ چھوڑ دیتا عید دیاں تیاریاں ہو رہیاں نے 10 ذوالحج نو بڑی عید پڑھنیاں حج واسطے لوگ جاندے نے لوگ حج واسطے دوروں دوروں کریا گلی گلی کوچا کوچا پہ آندے نے اے میرے امام نے مکہ چھوڑ دیتا مدینہ پہلے شعبان دے مہینے میں چھوڑیا پھر مکے وچ آ گئے پھر مکہ میرے امام نے 8 ذوالحج نو چھوڑ دیتا 8 ذوالحج نو میرے امام مکہ چھوڑ کے کربلا وال یعنی میدان جنگ وال نہیں بلکہ کوفہ تے کربلا قریب نے کوفے وال میرے امام پاک چل پے ہن رستے دے وچ آندیاں جاندیاں بندیاں نو میرا امام پہ پوچھدے نے کوفے دے حالات کی نے کوفے دے حالات کی نے کوفے دی کنڈیشن کی ہے آن جان والے دسدے نے یا امام لوگاں نے کوفی لا یوفیاں نے دھوکا بازی کیتی ہے دغا بازی کیتی ہے کوفے دے لوگاں نے حضرت مسلم بن نقیل نو شہید کر دتا ہے تواڈے چچا زاد ویر شہید ہو گئے نے انہاں دے بیٹے محمد ابراہیم بھی شہید کر دیتے گئے نے امام پڑھدے نے انا للہ و انا الیہ راجعون جدو امام مسلم بن نقیل شہید ہو گئے انہاں دی ننی جی معصوم بچی میرے امام دے قریب آ جاندی ہے امام پیار نال سینے لاندے نے متھا چومدے نے سر چومدے نے شہزادی پریشان ہو جاندی ہے جدو شہزادی پریشان ہو جاندی ہے پوچھدی ہے ابو چاچو جی میرے ابو دی تے خیر ہوے میرے بابل دی خیر ہوے آپ فرماندے نے شہزادی ہے تو یتیم ہو گئی ہے تیرا باپ سر تے نہیں رہا 8-9 سال دی بچی ہے امام مسلم بن نقیل دے ننے ویراں نو یاد کر دیے تے پئی روندی ہے مورخین لکھدے نے میرے امام پاک بچی نو سینے نال لاندے نے پیار کردے نے امام پاک دا قافلہ پھر ایک کوفے وال روانہ ہو جاندا ہے رستے وچ ایک مقام آ گیا ہور بن ریاحی یزید ایک سپاہی ہے یزید دی فوج دا ایک افسر ہے 1000 دا لشکر لے کے میرے امام پاک دے قریب آ جاندا ہے آ کے کہندا ہے میں تہاڈی گرفتاری واسطے آیا ہاں یزید نے گرفتاری دے احکامات دتے نے پر یا امام یا امام یزید دی نوکری ایک طرف ہے پر اہل بیت اطہار دی محبت ایک طرف ہے میں اہل بیت دا سچا تے پکا غلام یا امام انج کرو میں تواڈے نال ٹر جاواں گا رات دی تاریکی وچ یا امام تسی کتے سجے کھپے ٹر جایا جے میں اپنا لشکر لے کے ٹر جاواں گا یا امام تسی انج کریا جے ایتھوں کتے دنیا دی آخری سرحد ول ٹر جایا جے طرح دیاں گلاں کر کے میرے امام نال ایک قریب قافلہ لے کے اپنا لشکر لے کے جاندا ہے پیا کچھ تاریخ دیاں روایتاں وچ آندے میرے امام پاک نو گھیرا پا کے آہستہ کوفے جان تو روکن والا اے ہوئی ہور بن ریاحی سی بلکہ پھر بعد توبہ طائب ہو گیا میرے امام پاک دے نال کھڑا ہو کے انہیں شہادت دا رتبہ پایا لیکن کربلا دے میدان جنگ اندر میرے امام نو روکن والا اے ہوئی بندہ سی امام پاک دا قافلہ ٹر پیا جس ویلے کوفے ول تریا جاندا ہے ہور بن ریاحی نال مذاکرات ہو جاندے نے ٹیبل ٹاک ہو گئی امام فرمایا کسے صورت بھی ہون حسین واپس نہیں جا سکتا میں عازم سفر ہوں یأمرون بالمعروف و ینہون عن المنکر دے عمل پیرا ہو کے میرے امام پاک دا چھوٹا جا قافلہ جدے وچ پاک دامن بیبیاں وی نے امام پاک دا قافلہ پیا جاندا ہے لوگو 2 محرم نو امام دا قافلہ اے مختصر جا قافلہ نفوس قدسیہ اہل بیت اطہار دے میدان جنگ اندر کربلا دے اندر جا کے خود بخود رک جاندا ہے قافلہ جدو اماریاں رک گئیاں امام پوچھا اس جگہ نو کی آکھیا جاندا ہے انہاں آکھیا جی انہوں کربلا آکھیا جاندا ہے نانا مصطفیٰ کو شہادت دیاں خبراں میرے امام نے پہلے ہی سنیاں ہویاں سی فرمایا وہ جگہ آ گئی ہے جتھے حسین نے شہید ہونا ہے حسین دے رفقا نے شہید ہونا ہے امام پاک دیاں سواریاں رک جاندیاں نے لوگوں 7ویں محرم نو میرے امام تے پانی بند ہو گیا جدو 7ویں محرم نو پانی بند ہو گیا 8ویں نو پانی بند ہو گیا 9ویں نو پانی بند ہو گیا 9
محرم الحرام نو میرے امام پاک نو انہاں نے جنگ واسطے دعوت دے دیتی میرے امام فرمایا اج دی رات مینوں مہلت دے دیو تاکہ میں اپنے رب نو یاد کر لواں اج دی رات عبادت وچ گزار لواں اج دی رات ریاضت وچ گزار لواں میں اپنے رب کائنات نو یاد کر لواں سر سر بسجود ہو جاواں میرے امام نے آخری ویلے بھی عبادت اور ریاضت کر کے امت نو یہ دسیا ہے حسین دی سیرت اے وے حسین دا کردار اے وے نماز نہ چھڈیا جے اللہ دا شکر ادا کریا جے ہر حال دے اندر صابر تے شاکر رہیا جے رات گزر دی جاندی اے کربلا دے میدان جنگ اندر لوگوں پانی بندے دن دن دے دریائے سیدی ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دتیاں غازی شیر جواناں حضرات عزیز وقار جدو میدان جنگ دے اندر کربلا دے اندر میرے امام دا قافلہ رکیا پیا رات دا ویلا خیمے دے اندر سیدہ زینب آ کے ادھی رات دا ویلا اپنے ویر دا چہرہ ویکھدیاں نے کدی انہاں محمد نال ملاقات کردیاں نے کدی علی اکبر تے علی اصغر نال پیار کردیاں نے رات دا آخری ویلا ہو جاندا ہے میرے امام پاک نے فرمایا شہزادہ علی اکبر میرے قریب آ جاؤ عرض کیتی ابو جی حکم ہوے فرمایا سویرے جتھے جا کے اپنی جاناں دے نذرانے پیش کرنے نے جا کے میدان جنگ دا خاص نقشہ ویکھ کے آ جاؤ عرض کیتی ابو جی میں جانا وا میرے امام دا نوجوان بیٹا شہزادہ علی اکبر جا کے مورخین نے لکھی ہے میدان جنگ دا نقشہ جا کے ویکھ کے آندے نے جدوں آ کے باپ دے سامنے کھڑے ہو جاندے نے میرے امام پوچھیا شہزادہ نقشہ ویکھ آیا ہے عرض کیتی ابو جی میں نقشہ ویکھ آیا وا اوتھے کی ویکھیا ہے عرض کیتی ابو جی ایک برقع پوش خاتون بی بی کربلا میدان دے روڈ تے کنکر صاف کردی سی اور تے مینوں کوئی شے نظر ہی نہیں آئی اے گل سن کے میرے امام دیاں ٹائیں نکل گئیاں امام رون لگ پے امام علی اکبر سمجھا شاید میرے کولوں کوئی بے ادبی ہو گئی ہے عرض کیتی ابو جی میرے کولوں کوئی بے ادبی ہو گئی ہے کوئی گستاخی ہو گئی ہے فرمایا نہیں پترا تو حسین دا پتر ہے گلشن نبوت دا پھول ہے تیری تربیت اے مصطفیٰ دے گھرانے وچ ہوئی ہے عرض کیتی ابو جی میری گل سن کے رو پے ہو رون دی وجہ کی ہے میرے امام فرمایا اے شہزادہ میری ماں سیدہ زہرا اپنے برقعے دوپٹے دے پلو نال کربلا میدان دے روڈ کنکر صاف پئی کردی سی منبع ولایت دی بیوی سیدہ زہرا پاک بنت مصطفیٰ سیدہ زہرا پاک ہن ذہن وچ خیال آ جائے گا کیویں ہو سکدا ہے نیکاں ولیاں غوثاں کتباں دیاں کرامات تے ایمان رکھن والے ہو سلیمان علیہ السلام دے ویلے دا بندہ تخت بلقیس لے آوے قرآن تے ایمان رکھن والے ہو اے تے میرے مصطفیٰ دی دھی ہے جنتی عورتاں دی ملکہ سیدہ زہرا سیدہ فاطمہ زہرا ملکہ فردوس پری بیٹی نبی دی سیدہ فاطمہ نے کربلا میدان صفا کیتا لال میرے نو چپڑنا روڑ کے کرے ویکھو آندرا کی ادا کیتا تے ماما کنڈے دی پیڑ نہ سہ سکنی اتے چل لیا جڑا تیر قضا کیتا رحیم بخش حسین نے صبر کیتا رب صابراں دا پیشوا حضرات عزیز وقار جس ویلے امام علی اکبر میدان جنگ دا نقشہ ویکھ کے آ جاندے نے رات گزر جاندی ہے صبح دا ویلا ہو گیا میرے امام پاک نے فرمایا شہزادہ علی اکبر اذان پڑھ نماز دا ویلا ہو گیا امام نے اذان شہزادہ علی اکبر نے اذان دیتی مصلی امامت حسین ابن علی کھلو جاندے نے جدوں مصلی تے کھلو جاندے نے فجر دا ویلا ہو گیا لوگوں کربلا تے ریگستان اندر دو جماعتاں ہوندیاں نے ایک پاسے کوفی نماز پہ پڑھدے نے دوجے پاسے حسینی نماز پڑھ دے نے ایک پاسے حق دا امام نماز پہ پڑھ دے دوجے پاسے باطل پرست پہ نماز پڑھ دے نے نمازاں دو ہو گئیاں اونا لوکاں کے سوال کرنا جڑے کہندے نے ساڈی ساریاں پیچھے ہو جاندی ہے عقیدے دو بن گئے ایک پاسے حق دا امام کھلوتا ہے دوجے پاسے کلمہ بھی نبی دا پڑھ دے نے آل رسول دیاں جاناں دے دشمن ہو کے کھلوتے نے کربلا دے اندر دو جماعتاں ہوئیاں امام
مسلے تے کھلو گے اور بن ریاہی یزید لشکر دا ایک سپاہی نہیں بلکہ جنرل افسر ہے او ویندا پیا ہن نماز کتھے پڑھنی ہے ایک پاسے یزیدی فوج ہے دوجے پاسے امام پر حق مسلے تے کھلوتا ہے اودی عقل تے شعور نے کم کیتا انہیں آکھیا راکب دوش مصطفی نواز رسول علی دا پتر جنت نوجواناں دا سردار انہیں جا کے میرے امام دے پیچھے نماز پڑھی نماز پڑھن تو بعد او دے ذہن دے اندر جنگ لگی ہوئی ہے ایک پاسے حق دا امام کھلوتا ہے دوجے پاسے باطل والے لوگ نے اور سوچ دا ہے ایک پاسے نوکری ہے دوجے پاسے عقیدت تے ایمان ہے تے جنت تے دوزخ دے دوواں وچ تقابل پیا ہوندا ہے ہن میں کی کرنا ہے لوگوں صبح دا ویلا ہو گیا میدان جنگ دے تبل بج گئے میرے امام پاک خیمیاں وچ تیاری پہ کردے نے انہاں آکھیا حسین لڑن واسطے تیار ہو جاؤ میرے امام پاک جدوں کھلوتے ہوئے نے اور بن ریاہی یزید لشکر وچوں اٹی مار کے گھوڑے تو نکل کے میرے امام دے قدماں وچ آ جاندا ہے آگے عرض کردا یا امام بڑیاں غلطیاں کر بیٹھا ہوں بڑے گناہ کر بیٹھا ہوں تانوں گھیر کے ایتھوں تک لے آواں پر یا امام بڑا پریشان ہوں جے مینوں معافی مل جائے تے سونیاں تواڈے تو جان دا نظرانہ پیش کرنا چاہنا وا انہوں پتہ لگ گیا سی اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم نماز کیویں پڑھی جاندی ہے اے درود ابراہیمی کیویں پڑھیا جاندا ہے اے تے عمل کیویں کیتا جاندا ہے اے دی روح ساڈے کولوں کی تقاضا کردی ہے میرے امام اگے آ کے ہاتھ بندا ہے میرے امام پوچھیا ہور تیرا نام کی ہے انہیں آکھیا جی میرا نام ہور ہے امام جدوں نام پوچھیا انہیں ہور دسیا فرمایا ہور دا معنی آزاد ہے فرمایا تیری ماں نے تیرا نام ہور رکھیا ہے فرمایا جا تیری توبہ تو میری بارگاہ وچ آ کے معافی منگی ہے اللہ اگے توبہ کیتی ہے فرمایا اج تو بعد دوزخ دی اگ تو بھی آزاد کر دیتا گیا ہے میرے امام نے جس ویلے اس بندے دی معافی قبول کر لئیے اور بن ریاہی امام کے ہاتھ بن کے عرض کردا ہے کہندا یا امام پہلے جان دا نذرانہ میں پیش کراں گا امام فرمایا ہور جویں تیری مرضی ہے اور جدوں آیا میرے امام بندے نکل کر لشکر آدا سے مارا ہور نے یوں نعرہ کہ دیکھو یوں نکلتے ہیں جہنم سے خدا والے حضرات جی بغیر میرے امام پاک جس ویلے ہو رہا کے عرض کردا یا امام اجازت عطا فرما دو امام پاک نے اجازت عطا کر دیتی اور بن ریا جدوں گھوڑے تے سوار ہو کے میدان جنگ اندر جاندا ہے میدان جنگ اندر جاندا میں سب تو پہلے چیزاں دسنا چاہنا اسی تاریخ کربلا پڑھنے ہاں اسی رونے ہاں اہل بیت اطہار نال محبت دا اعلان کرنے ہاں کادے واسطے کرنے ہاں اسی اس واسطے کرنے ہاں کہ قرآن دا طریقہ ہے قرآن دا سلیقہ ہے قرآن دے اندر نیکاں لوکاں دیاں قربانیاں جڑیاں نے اے قرآن دے اندر بیان ہویاں نے اے اج بڑا سوشل میڈیا تے ہور بن ریا دی شہادت میں بات جو بیان کرنا لیکن ایک ذرا بڑا اعتراض سوشل میڈیا تے اجکل وارے دے او دی گل کردے ہیں بڑے لوگ آ جاندے نے اپنی دکانداریاں چمکاندے نے پے کوئی آ کے سوشل میڈیا تے نواں خطاب داغدا پیا کہندا ویکھو جی گھوڑا ثابت کر دیو میدان جنگ اندر گھوڑا ہے سی کہ نہیں ہے کوئی آ کے پوچھدا ہے جے 3 دن پانی بند رہ گیا ہے انہاں نوں پوچھو سنیاں نوں اے پانی بند سی تے امام نوں روٹی کون دیندا آ جو روٹی کون پہنچاندا رہیا بندہ انہاں لوکاں نوں پوچھے کھانے تے کھجوراں سکا راشن خشک راشن عرب دے لوگ اپنے نال رکھدے نے پانی دی بندش تے روٹی کون لے کے آندا سی میں کہا تینوں نہ گھوڑے نال اعتراض ہے نہ تینوں ہوراں گلاں نال اعتراض ہے بس تو اہل بیت دا ذکر نہیں کرنا چاہندا تیرے دل دی منافقت سامنے پئی آندی ہے اصل حقیقت اے وے تو اہل بیت دا سچا دشمن ہے تے پکا دشمن ہے کڑے گھوڑیاں دیاں گلاں کر کے پوچھنا ہے گھوڑا ہے جی اوے تو گھوڑے تو ہی لینا ہے گھوڑا ہے جی یا اونٹنیاں ہے سن امام نے جنگ لڑی پیدل لڑی یا سواری تے لڑی انہاں شہواں چوں کی کرنا پانا ہے پانی پیتا ہے یا نہیں پیتا انہاں تے روایات چوں کی کرنا پینا ہے بس اینی گل سمجھ لے اے حسین ابن علی ہے اے گل تے اتفاق ہے ساریاں دا اے نواز رسول ہے اے جگر گوشہ بطول ہے اے زہرا پاک دا شہزادہ ہے اے علی دا پتر ہے اے راکب دوش مصطفیٰ ہے ذرا اے دے تے آ کے
گل کر 1 پوائنٹ ایجنڈا ہے اے نواسا رسول ہے جگر گوش ہے بطول ہے اے مصطفیٰ دا توترا بھی ہے تے میرے نبی نے انہوں اپنا پتر بھی آکھیا ہے اے جنت دے نوجوانہ دا سردار بھی ہے یارو گھوڑیاں دیاں گلاں ایک پاسے رکھ کے اونٹنیاں دیاں گلاں ایک پاسے رکھ کے پانی تے خوراک دیاں گلاں ایک پاسے رکھ کے جے تو اپنے دل دی منافقت کر دے میں گلاں دو ہی نے یا پھر تیرے دل وچ چورے بغض اہل بیت دا ذکر کرنا نہیں چاہتا یا پھر تو اپنی نویں دکان کھولن واسطے امام حسین دی شخصیت تے واقعہ کربلا دیاں آزمائشاں نو بطور ویپن تے ہتھیار استعمال کرنا چاہنا ہے اگر ایسا کرنا ہے تے اگ دیاں چنگاریاں نال پیا کھیلنا ہے نواسے رسول دی شخصیت ویکھ تے اپنیاں نویاں دکانداریاں دیاں گلاں ویکھ اپنا کردار ویکھ اپنے معاملات ویکھ باز آ جاؤ میرا حسین ابن علی جلی شہادت اسی تذکرے پڑھنے ہاں ساڈے کول ایک ہی دلیل ہے قرآن اندر اسماعیل نبی دیاں آزمائشاں دا ذکر قرآن اندر ایک جملے وچ نہیں بڑی ڈیٹیل نہ لایا ہے یوسف علیہ السلام دیاں آزمائشاں تے کمے دا ذکر قرآن وچ بڑی ڈیٹیل نہ لایا ہے نبیاں ابراہیم علیہ السلام دیاں آزمائشاں تے چکھا دا ذکر قرآن اندر بڑی ڈیٹیل نہ لایا ہے الحمد للہ کے والناس تک پورے قرآن اندر نبیاں دیاں آزمائشاں بیان ہوئیاں نے اے نبیاں دی امتحانات بیان ہوئے نے تے بڑی شد و مد نال بیان ہوئے نے اگر اسی کربلا دی تاریخ پڑھنے ہوں بڑیاں گلاں کر دینے اے جاہل نے اے اجاڑ نے کہندے نے کہانیاں سنا دینے کربلا دی تاریخ پڑھ دینے اے جے پڑھ دینے اے لوگی سانو گلاں کر دینے تمسخر اڑا دینے گھوڑا ہے سی کہ نہیں ہے مذاق کر دینے اماری ہے سی کہ نہیں ہے وہ تینوں مذاق کرنے واسطے اہل بیت دی شان ہی رہ گئی اے دکانداریاں چلان واسطے تاریخ کربلا ہی رہ گئی نہ کر ٹپیاں دیاں گلاں نہ کر اکھاں ویکھ کے کربلا پڑھدنے ہو جیاں گلاں بس اکو 1 پوائنٹ ایجنڈا ہے مینوں اے دس حسین شہید ہویا ہے کہ نہیں ہویا ایک گل دس حسین شہید ہویا ہے کہ نہیں ہویا باقی ساریاں گلاں نو دس شہادت دا درجہ پایا ہے کہ نہیں پایا جدوں ساریاں گلاں موجود نے قرآن تاریخ لوگاں دی بیان کردا ہے پچھلے نبیاں دی بیان کردا ہے اسی کربلا دی تاریخ پڑھدے ہاں لا یکلف اللہ نفسا الا وسعها لکھن والیاں نے جو لکھیا ہے انما الاعمال بالنیات عملاں دا دار و مدار نیت تے ڈیپینڈ کردا ہے انحصار کردا ہے لکھن والیاں لکھ دیتا اسی او پڑھنا بیان کرنا ہے اسی بس عشق محبت مصطفیٰ وچ گوتا زن ہو کے پڑھنے ہیں اہل بیت اطہار دی آزمائشاں پڑھنے ہیں امتحان پڑھنے ہیں اے یاد رکھیں ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرۃ واعد لهم عذابا مہینا قرآن اندر کہندا ہے اللہ مخاطب ہو کے لوگاں نو دسدا ہے جنہ اللہ تے او دے رسول نو اذیت دتی ان الذین یؤذون اللہ ورسولہ جن اللہ تے او دے رسول نو اذیت دتی کی ہوے گا فرمایا او دے تے دنیا دی وی لعنت ہے او دے تے آخرت دی وی لعنت ہے او دے واسطے عذاب مہین پتہ لگیا او کافر ہے او دے واسطے دوزخ دا عذاب ہے یاد رکھیا جے جنہ شہید کیتے انہاں تے اللہ دے رسول نال عداوت کیتی تے اذیت دتی اج تو جان تمسخر تے مذاق اڑا کے بھئی دسو گھوڑا ہے سی کہ نہیں ہے دسو سیدہ سکینہ نے گھوڑے دا راہ روکیا کہ نہیں روکیا اے دسو پانی بند سی تے کھانا کون دیندا رہیا اے مذاق اڑا کے اہل بیت اطہار تو انہاں دیاں آزمائشاں تے امتحانات یاد رکھ لا اللہ تے اللہ دے رسول نو اذیت پیا دینا ہے حضرات دی وقار اسی قرآن دے طریقے تے عمل پیراواں اسی قرآن دا طریقہ اختیار کرنے ہاں ساڈا مدعا تے مقصود ہی کوئی ہے اسی کہنے ہاں ساڈے پیر نے جان دتی ہے تے جان اس واسطے دتی ہے او دی جان رہ جائے او دی شان رہ جائے لٹی جاوے پاویں چوک حسین دی
پر زندہ نانے دا اسلام رہ جائے۔ حضرات جی وقت جدو میرے امام پاک کربلا دے میدان جنگ اندر نے ہور بن ریا نے آ کے عرض کی یا امام میں جانا چاہنا، امام اجازت عطا فرما دیتی، ہور گھوڑے تے سوار ہو کے جا کے انہوں خطاب کرتے ہیں، فرمایا دنیا دی لعنت کھٹو گے، آخرت دی لعنت بھی کھٹو گے۔ فرمایا کوفیو لا یوفیو، خط لکھ کے بلایا ہن میرے امام نال دغا بازی پہ کر دیو، دھوکے بازی پہ کر دیو، آپے بلا کے گھر سدے مہمان نال انج دیاں گلاں نہیں کری دیاں۔ خطاب کرن تو بعد ہور بن ریا تلوار پکڑ کے میدان جنگ اندر انہاں ظالماں نال لڑنا شروع کر دیندا ہے۔ 1000 سپاہ دا کمانڈر سی، بہت سارے کوفیاں نوں واصل جہنم کردا ہویا جدوں زخماں نال چور چور ہو کے میدان کربلا اندر آ جاندے نے۔ ہور بن ریا میدان کربلا اندر میدان جنگ اندر لڑکھڑا کے زمین کربلا تے آ جاندے نے، سواری تو نیچے آ جاندے نے، زخماں نال چور چور نے آواز دتی حسین آیا کہ اپنے اس نویں مقتدی نو آ کے لے جاؤ۔ میرے امام پیچھے ہی کو نماز پڑھیے، اس نماز حق ادا کر کے لوگاں نوں دس دتا، اے امت مسلمان دے نمازیو، امت مسلمان دے نمازیو سن لو، اے ہور بن ریا نے ایک نماز پڑھیے، ہور بن ریا نے امام دا مقتدی بن کے ایک نماز پڑھیے تے اپنے امام تے اپنی جان دا نذرانہ پیش کر دیتا ہے۔ لہذا جڑا ہور بن ریا دے نال آپ دی سیرت تے عمل کرے گا، جڑا وفا کرے گا، وہ اپنے امام نال کدی دغا بازی نہیں کرے گا، کدی دھوکے بازی نہیں کرے گا۔ جدوں لڑکھڑا کے ہور بن ریا زمین کربلا تے آ جاندے نے، آواز آئی حسین اپنے مقتدی نو آ کے اٹھا لے، اپنے عاشق نو آ کے اٹھا لے۔ امام پاک آ جاندے نے، آئے تے ہور بن ریا دیاں سسکیاں دی آواز آ رہی ہے، زخماں نال چور چور نے ہور بن ریا لڑکھڑا کے زمین کربلا تے آ گئے ہوئے نے، نالے تڑپ دینے پہ تے منکا ٹھل دے پیا۔ میرے امام پاک نے ہور ول ویکھیا، ہور نے انج کر کے میرے امام دی گردن وچ باہاں پا لیاں نے، عرض کردا یا امام جاندی واری مینوں معافی پھر دے دیو جے غلطی ہو گئی ہووے۔ امام فرمایا ہور بن ریا تیری شہادت اللہ قبول فرماوے۔ امام نے گودی وچ سر اقدس رکھ لے، پیار کیتا جان نے آفرین دے سپرد ہو گئی۔ انا للہ و انا الیہ راجعون۔ میرے مسلمان بھائیو، امام نال پیار کرن والےو، اہل بیت نال عقیدت رکھن والےو، کربلا دیاں آزمائشاں تے امتحانات تے واقعات سنن والےو، اپنی اکھاں نوں اے آنسواں دے نال تر کرن والےو، اکھاں نوں آنسواں دے نال طہارت بخشن والےو، اہل بیت دی محبت وچ رون والےو، سوز و گداز وچ تڑپن والےو۔ اللہ کرے دعا کرنا انہاں اتھرواں دے بدلے اہل بیت دی سچی تے پکی غلامی دے بدلے رب کائنات روز حشر دوزخ دی اگ تو محفوظ فرما لے۔ اللہ کریم ساڈے ساریاں تے رحمتاں دا نزول فرماوے۔ اور بن ریا نے میرے امام پاک نے جس وے اٹھا لیا وے، امام شہید ہو گئے، امام اٹھایا اور بن ریا نو اٹھا کے عاشقاں دا امام ہے، اور بن ریا مقتدیاں دا امام ہے، غلاماں دا امام ہے، اہل بیت دے سچے عاشقاں دا امام ہے۔ اور نو اٹھا کے امام پاک جو خیمیاں دے قریب لے آئے، شہیداں دے وچوں سب تو پہلا اور بن ریا شہید ہو گیا، میدان جنگ اندر شہید ہو گیا، کوفے دے اندر شہیداں وچوں مسلم بن عقیل شہید ہوئے نے۔ اور میرے امام پاک بیٹھے ہوئے نے، ایک پتلی جی مائی ضعیفہ وہاب بن عبداللہ قلبی دی اماں ہے، 15 دن ہو گئے وہاب بن عبداللہ قلبی دی شادی نو 15 دن ہوئے نے۔ ماں کہندی ہے پترا میرے قریب آ جا، عرض کیتی اماں حکم ہوئے، فرمایا تو میرا کلہ ہی کلہ پتر ہے، مینوں پتہ ہے سونیا میں تیری شادی بڑی دھوم دھام نال کیتی ہے، اج 15 دن ہو گئے نے تیری بیوی تیرے گھر آئی ہے، خوشیاں دا دور ہے، پر او ویکھ نواز رسول جگر گوشہ فتول اہل بیت طہارے صحابی رسول، نبی دے کندیاں تے بیٹھن والا وے، نبی دے سینے تے کھیلن والا وے، او شہزادے تے آخری ویلا آیا ہوئے، مشکلات دیاں کڑیاں نے، امتحان دیاں کڑیاں نے، جا حسین تو اپنی جان دا نظرانہ پیش کر دے۔ وہاب بن عبداللہ قلبی اماں دی اجازت دے نال اپنی بیوی کول جاندے نے، جا کے کہندے نے زوجا اے میری زوجا اج 15 دن ہو گئے نے شادی نو، اے میری زوجا میں حسین ابن علی تو جان وارن واسطے جا رہا ہاں، تیرا سہاگ لٹ جاوے
گا مینوں پتہ ہے سہیلیاں چھڑیاں میرے پیچھے میرے امام پاک واسطے اپنی جان دا نظرانہ پیش کرنے واسطے وہاب بن عبداللہ قلبی اپنی بیوی نوں جا کے کہندے نے اپنا وطن چھڑیا میرے واسطے اپنی سہیلیاں چھڑیاں نے میرے واسطے اپنا سارا کچھ چھڑ کے آئی ہیں میرے واسطے مینوں پتہ ہے ہن میں چلا جاواں گا تیرا سہاگ لٹ جائے گا کہندی ہے بی بی میں بھی امام تو صدقے ہو جاواں تو بھی امام تو صدقے ہو جاؤ وہاب بن عبداللہ قلبی کہندے نے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا شہزادہ دنیا تو جا رہا ہے حسین ابن علی اجازت دین گے تے وہاب بن عبداللہ قلبی دی زوجہ پھر تم ہی ٹر جائیں عرض کردی ہے میں بھی امام تو جان دینا چاہنی ہوں اماں بھی آ گئی وہاب بن عبداللہ قلبی بھی آ گئے زوجہ بھی آ گئی تینے میرے امام دی بارگاہ وچ آ جاندے نے آگے عرض کردے نے یا امام اجازت عطا فرماؤ اسی اپنا کنبے دا کنبہ ہی تہاڈے تو قربان کرنا چاہنے ہوں میرے امام فرمایا اماں تیرا ایک ہی سہارا وے فرمایا اماں تیرا ایک ہی سہارا ہے فرمایا اینوں رہن دے اے دی بیوی جڑی ہے 15 دن ہو گئے نے گھر لے آندی ہے اے خوشیاں دا دورہ وے میرے امام پاک نے بڑا روکیا پر وہاب بن عبداللہ قلبی امام دیاں قدماں وچ ڈگ جاندے نے وہاب بن عبداللہ قلبی دی اماں امام دیاں قدماں وچ ڈگ جاندی ہے زوجہ بھی ہاتھ جوڑ دی یا امام اجازت عطا فرما دیو میرے امام نے اجازت عطا فرما دیتی وہاب بن عبداللہ قلبی میدان جنگ اندر چلے گئے تفصیل وچ نہیں جاندا وہاب بن عبداللہ قلبی میرے امام دا غلام بن کے پہلے ہور بن رہا شہید ہو گیا وے ہن وہاب بن عبداللہ قلبی شہادت منصب تو فائز ہون واسطے ٹر جاندے نے بہت سارے خوشیاں تے نال نبرد آزما ہوندے نے بہت سارے واصلے جہنم کر کے جدوں زخماں نال چور چور ہو کے وہاب بن عبداللہ قلبی زمین کربلا تے آ جاندے نے جدوں زمین کربلا تے آ جاندے نے امام پاک دوڑ کے گئے وہاب بن عبداللہ قلبی نوں اٹھا کے میرے امام پاک نے جس ویلے اٹھا کے خیمیاں وچ لے کے آندے نے اماں روندی ہے بیوی روندی وے ماں نے اپنے پتر دیاں زلفاں سواریاں نے ماں نے اپنے پتر نوں چومیا وے آ میرے پترا میں تینوں پیار کر لواں اہل بیت طہار تو اپنی جان دا نذرانہ پیش کرن والے آ شہزادیو جاندی واری ماں نوں گل ونگڑی پا لے ماواں بچیاں نال بڑا پیار کردیاں نے ماواں بچیاں نال بڑی محبت کردیاں نے جدوں ماں نے پیار کیتا اوے بیوی 15 دناں دی سہاگن اپنے شوہر دے اپنے سرتاج دے سر اقدس نوں اپنی گودی وچ پا کے آخری باری زلفاں سنوار کے آخری چیخ مار دیے جان جانے آفری دے سپرد کر دیندی ہے زوجہ بھی اہل بیت طہار تو جان دے دیندی ہے شوہر دے پہلے شہید ہو گیا انا للہ و انا الیہ راجعون اور امام جدو خیمیاں دے اندر موجود نے امام دے ننے ننے پانجے ایک دا نام آنے دوجے دا نام محمد سیدہ زینب دے شہزادے نے سیدہ آ جاندیاں نے امام نو آ کے عرض کر دیاں ویر ایک فرمائش ہے عرض کی ویر ایک فرمائش ہے میرے امام فرمایا ہمشیرہ دس کی فرمائش ہے آکیا نانے مصطفیٰ دا فرمان یاد آ گیا ہے صدقہ تو رد البلا صدقہ بلا مانو رد کر دیندے میرے امام فرمایا ہمشیرہ کنجنیاں بھولیاں گلنا پی کر لیے کربلا دا میدان جنگے 3 دن ہو گئے نے دریائیاں پانی پاندے امتحان دا ویلے یاد رکھیا جے میرا امام اتھے بے بس نہیں سی مجبور نہیں سی منبع ولایت دا پتر سی میرا امام چاہندا پانی لیانا امام پھڈا ماردا کربلا وچوں ریگستان چوں پانی دے چشمے جاری ہو جاندے میرے مصطفیٰ دا پتر بھی ہے میرے مصطفیٰ دا دوترا بھی ہے منبع ولایت دا شہزادہ ہے جتھوں سلسلہ چشتیہ نکلدا ہے سلسلہ قادریہ نکلدا ہے سلسلہ سہروردیہ نکلدا ہے سلسلہ نقشبندیہ ملدا ہے اولیاء دے سارے سلاسل مولا علی دے قدماں وچوں پھڑدے نے مولا علی دا شہزادہ ہے پر طاقت ہندیاں زور نہ لایا بیٹھے من رضائیں پانی پاج پیاسے چلے اج دین دنی دے سائیں حضرات دی وقار امام دی ہمشیر آیا کہ عرض کر دیاں نے امام اجازت دے دیو میرے پتر تواڈے تو اج صدقے ہو جان گے یا حسین ابن علی تو صدقے ہو جان گے مصطفیٰ دی شریعت تو صدقے ہو جان گے دین اسلام تو صدقے ہو جان گے میرے امام فرمایا ہمشیر اے میرے پانجے 8-9 سال دی عمر دے نے اے ننے ننے بچے نے ماں دی مامتا نو سکون ملدا ہے اے ماں دے سینے نال لگ کے سوندے نے ماں میاں نو
پانجیاں نال پیار بڑا ہوندے مامے اپنے پانجیاں نال بڑی محبت کردے نے پانجے اپنے مامیاں نال لاڈ کردے نے فرمایا میرے ننے ننے بچے نے اجے چھوٹیاں چھوٹیاں کومپلاں نے اے بڑے ہون گے دین اسلام واسطے جاناں دے نذرانے پیش کر لین گے سیدہ زینب نے عرض کیتی ویر روز حشر ہوے گا نانا مصطفیٰ اگے جا کے کی جواب دیواں گی میرے نانا جی نے یہ سوال کر دیتا زینب میرا حسین جدو آخری ویلا سی مشکل دا ویلا سی امتحان دا ویلا سی اس ویلے تیرے آن تے محمد کٹھے ٹر گئے انہوں نے جانا دے نظرانے کیوں نہ پیش کیتے میں سیدہ زہرا اپنی امانوں کی جا کے اجازت دیواں کی جا کے جواب دیواں گی حضرات دیوگا جدو پہن تے پرا دیاں گلاں پیاں ہوندیاں نے میرے امام پاک رو پہ سیدہ نے جا کے اونوں محمد نو جا کے آکھیا وے جاؤ جا کے اپنے ماموں دے قدماں نال لگ جاؤ اپنے ماموں نال پیار کرو جا کے اجازت منگو اونوں محمد دوڑ دے ہوئے آگے سیدہ زینب دے شہزادے آگے حسین ابن علی دے پانجی آگے امام دے قدماں جا کے عرض کردے نے ماموں جی اجازت دے دیو اسی اپنی جاناں دے نظرانے پہلے پیش کران گے امام نے اونوں پیار کیتا محمد نو پیار کیتا ننے ننے شہزادیاں نو سینے نال لایا فرمایا میرے پانجیو دنیا تو ٹر جاؤ گے میری بہن سیدہ زینب روے گی پاپ بہناں نیمانیاں ہوندیاں نے بہناں نال بڑا پیار کردے نے ہم شیرہ دے گھر بھرا آ جائے بہناں جا چڑھ جاندے نے حسین چاہندا نہیں میری بہن دی گود ویلی ہو جائے اے اولاد نال ہری رہ جائے جدوں آن تے محمد نو سینے نال لایا فرمایا دنیا تو ٹر جاؤ گے سیدہ میری ہمشیرہ روندی رہے گی ماں دی مامتا تڑپ جائے گی بے شہزادیو عرض کردے نے یا امام اجازت دے دیو جدو کربلا دا میدان جنگ ہوئے گا شہیدان دی صف اندر جدو حسین ابن امام بن کے کھلوتا ہوئے گا کہ سیدہ زینب دے شہزادے بھی شہیدان دی صف وچ کھلوتے ہونگے جدو سیدہ زینب دے شہزادیاں نے میرے امام پاک دے جا کے پیر پکڑ لینے امام نے اجازت عطا فرما دی تھی سیدہ زینب دے کول جا کے اونوں محمد عرض کردے نے اماں جی ماموں دی اجازت مل گئی ہے کربلا دی آزمائشاں دے واقعات سن لیو اہل بیت نال پیار کرن والیو آل محمد دے درود و سلام دیاں پھل پتیاں نچھاور کرن والیو اج ساڈے تے مشکل آ جائے لباں تے شکوے آ جاندے نے میرے امام تے امام دے خانوادے نے دین اسلام تو جاناں دتیاں نے پر لباں تے شکوا نہیں آیا رضا الہی دا پیکر بن کے سمبل بن کے امت واسطے سیرت تے کردار چھوڑیا اپنا کردار تے سیرت لوکاں دے سامنے رکھ دیتی امام دے ننے ننے شہزادے پانجے جدوں ماں دے کول ٹر گئے ماں خوشی نال نڈال ہو گئی بچیاں دی تیاری پئی کرواندی ہے 8-8 9-9 سال دے معصوم بچے او جنہاں نوں ماواں سینے نال لاندیاں نے تے جدوں پار دروازے چوں کڈدیاں نے بے پترو جاؤ ماواں کہندیاں نے جاؤ تے خیری جایا جے خیری آیا جے ماواں پیار کردیاں نے ایک ہو جی ماں میں جڑی تیار کر کے آکھے گی بے بچیو خیری جاؤ پر سر کٹوا کی آیا جے اپنے سر واپس سلامت لے کے نہ آیا جے امام دی بہن ہمشیرہ سیدہ زینب آن نو تیار کردیاں نے محمد نو تیار کردیاں نے شہر بانو دا اتھوں دی گزر ہویا جدو گزر ہویا اے واقعات اے آزمائشاں تے امتحانات بچے بچے نو حفظ نے بچے بچے نو یاد نے پر کربلا دے مکینہ دیاں آزمائشاں دا ذکر کرنا یاد رکھیا جے آل رسول دی تاریخ پڑھنا امتحانات دیاں گلاں کرنا اپنی مجلس تے محفل نو منور کرنا یہ قرآن دا طریقہ ہے صالحین دی ابتلا دا تذکرہ کرنا قرآن دا طریقہ ہے جدو محمد دی تیاری ہو گئی سیدہ زینب شہزادیاں نو سینے نال لایا پیار کر دیاں نے سینے نال لاندیاں نے تقدیر مسکرائی ہوے گی اج جے سیداں دا امتحان لینا مقصود نہ ہوے ایک قیامت تک انہاں دا کلاوا نہ کھولیا جاوے تقدیر مسکرائی ہوے گی شہزادیاں نو اونوں محمد نو سینے نال لا لیا اونوں بھی سینے نال لا لیا محمد نو سینے نال لا لیا بی بی شہر بانو قریب دی گزردیاں نے پوچھدیاں نے سیدہ کی پئی کرنی ہے عرض کیتی دولا بنا کے پئی ویکھنیاں شہزادیاں
جاندیاں واری دولا بنا کے ویکھ لواں تے پھر مینوں نظری نہیں آن گے انہاں دیاں زلفاں سوار لواں انہاں نوں سینے نال لا لواں انہاں نوں جاندی واری پیار نال دلاسا دے لواں سیدہ دی ہچکی بج گئی اوے پتر ٹورنے سوکھے نہیں پتر ٹورنے سوکھے نہیں سیدہ زینب تے شہزادے جس ویلے تیاری پہ کردے نے امام دی ہمشیرہ سیدہ زینب شہزادیاں نوں سینے نال لا کے پیار پہ کر دیے محبت پہ کر دیے تے آپ کہندیاں نے شہزادیو جدوں میدان جنگ اندر جاؤ گے انہاں نوں اے نہ آکھیا جے اسی سیدہ زینب تے شہزادے زینب دا نام نہ آوے اے پردہ دار بی بی دا نام نہ لیا جے اہل بیت دار دیاں پردہ دار بیبیاں دے پردیاں تو شہزاد بدر شاہ صدقے ہو جائے وہ جڑے اپنے ناماں دے بھی پردے کر دے سی ساڈا نام ہی یزیدیاں دیاں زباناں تے نہ آوے فرمایا سیدہ نے میرا زینب دا نام نہ لیا جے اما پوچھن کے کون کی آکھنا ہے فرمایا آکھیا جے حسین دے غلام آ گئے نے غلام آ گئے نے حسین دے نوکر آ گئے نے ننے شہزادیاں نوں سیدہ نے پیار کیتا سینے نال لایا فرمایا حسین دے پانجیو آکھیا جے حسین دے پانجیاں لیکن زینب دا نام نہ آوے جاندیاں پیار نال آکھیا جوان مردی نال جایا جے شہزادیاں دے سراں تے دستار بنی ننیاں ننیاں تلواراں دتیاں کون نے علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے سیدہ زینب دے ننے ننے پانجے جو تیاری کر لیندے نے میرے امام دی ہمشیرہ نے جا کے حسین ابن علی اپنے ویر دے سامنے کر دیتے میرے امام کدی شہزادیاں ول ویندے نے کدی ہمشیرہ سیدہ زینب ول ویندے نے بہن دی گودی ویلی ہون والی ہے فرمایا ہمشیرہ میں آکھیا سی نا ننے نے نہ کرے نہ رہن دے اے حسین دے خون دے پیاسے نے انہاں دی پیاس بجھ جائے گی امام فرمایا انہاں نوں نہ ٹور عرض کیتی شہیداں دی ماں بنن دا میں وی چاہنی ہاں اے مینوں وی تاج مل جائے میرے امام اجازت عطا فرمائی شہزادیاں نوں گھوڑیاں تے سوار کیتا سواریاں تے سوار ہو گئے آن محمد جدو گئے ایک گلشن نبوت پھل سن اہل بیت شہزادے سن شکلاں تے حسن و جمال نظر پہ آندا سی یزیدیاں نے پکار کے پوچھا کون ہے رشتہ دار بھی کھلوتے ہوئے سن اموی بھی کھلوتے ہوئے سن امام میرے مولا علی دے پیچھے نمازاں پڑھنے والے کھلوتے ہوئے سن 150 دے قریب امام نو خط لے کے بلان والے دگا باز کھلوتے ہوئے سن مولا علی دا دارالخلافہ کیپٹل سٹی کوفہ جتے آپ نے اوتھے نمازاں پڑھائیاں لوکاں نو کوفے دی جامع مسجد اندر انہاں دیاں اولاداں کھلوتیاں ہوئیاں سن او لوگ کھلوتے ہوئے سن جان دے سن نون کون ہے محمد کون ہے امام پاک دے دوویں ننے ننے پانجے جدوں گھوڑیاں تے سوار ہو کے میدان جنگ اندر گئے ننے سن شہزادے سن تلوار لے کے لڑنا شروع کر دیتے لوگوں پھر کی ہویا امام دے ایک پانجے دے جسم جا کے تیر پیوست ہو جاندا ہے چھوٹا محمد ڈگ جاندا ہے تھلے آن جلدی نالا کے گھوڑے تو لڑکھڑا کے زمین تے آیا اپنے ویر دے سینے وچوں تیر کھچدا ہے نالے کہندا ہے ویر اکھاں کھولتے سہی میرے نال جاندی واری کوئی اخیری گلاں کر لے اے ویرا میرے نال جاندی کوئی گل کر لے منکا ڈلدا پیا محمد تڑپدا پیا آن جھکیا پیا تیر کھچدا پیا ویر ویریاں دے موڈیاں نال موڈے لا کے چلدے ویکھے ہون گے ویر ویراں نال پیار کردے ویکھے ہون گے اے ویر اج تیر کھچدا پیا جدوں تیر کھچن لئی نیواں ہویا تلوار آئی آن دا بھی سر تن تو جدا ہو گیا محمد بھی شہید ہو گئے دوویں شہزادے شہید ہو گئے امام نو آواز دیندے نے حسین آیا کہ اپنے پانجیاں دیاں لاشاں لے جاؤ خطاب اختتام ہو گیا یار صبر دی انتہا ہو گئی شکر دی انتہا ہو گئی
صبر دے امام کھلوتے نے شکر دے امام کھلوتے نے رضا الہی دے سمبل بن کے کھلوتے نے امت واسطے ایگزامپل دس دیتی چھڑ دیتی سیرت دے کردار تے رول ماڈل بن کے اسوہ حسنہ دس دیتا جدو تمہیں شہزادے شہید ہو کے امام اور غازی عباس علمدار تمہیں شہزادیاں نو اٹھا کے خیمیاں واللہ سیدہ زینب نو تھوڑی جئی پھنک پہ گئی میرے شہزادے شہید ہو گئے نے مصلی بچھا کے پھر سجدے وچ رکھ دیتا وے نالے روندیاں نے نالے عرض کردیاں نے یا اللہ میری عمر دی کمائی یا اللہ میری عمر بھر دی دولتی یا اللہ میرے سینے دی ٹھنڈگی تیرے نبی دی آن تو دے دیتی تیرے نبی دی شان تو بار دیتی تیرے نبی دے دین تو بار دیتی دعا مگدیاں نے پیوں ننے شہزادیاں دیاں لاشاں امام دیا کہ امام نے سیدہ دی چولی وچ رکھ دیتیاں سیدہ رو پئی اہل بیت کاشق نے نقشہ کھچیا سیدہ پردہ دار بی بی نے خیمیاں وچوں پردے وچوں جدو یوم دے محمد دیاں لاشاں دیاں ویکھیاں کر کے منہ عمر بن سعد ولے بی بی زینب آخ سنایا پھل توڑ کے نبی دے باغ وچوں تیرے ہاتھ کی ظالم آیا کس نو لے کے گودی اندری میں زلفائیں دیاں سنواراں گی کس نو لے کے گودی اندری میں زلفائیں دیاں سنواراں گی روندی رواں گی میں عمر ساری ینو یونو محمد پکاراں گی بس یارو آخری جملے اونو محمد رسین اللہ کے گرد و غبار سیدہ نے صاف کیتا زخمان چور چور شہزادے خون نال بے تحاشا خون وچ لپتے ہوئے شہزادے خون ایک شرابور شہزادے سیدہ رو کے اللہ دی بارگاہ چ مولا اے میری عمر دی کمائی قبول کر لیں یا اللہ اے میرے شہزادے قبول کر لیں یا اللہ میں چولی چاڑ دیتی وے ان پچھے کوئی نہیں رہ گیا آن بھی دے دیتا ہے محمد بھی دے دیتا ہے حسین تو بار دیتا ہے دین اسلام تو بار دیتا ہے حسین دے پانچے صدقے کر دیتے نے مالکہ جدو روزے حشر ہوئے شہیدان دیاں مامانو پکاریا جاوے علی دی تی زہرا دی جائی سیدہ زینب بھی شہیدان دیاں ماما وچ بیٹھی ہوئے رب کائنات سانو اہل بیت اطہار دے مصائب انہاں دی امتحانات انہاں دی آزمائشاں دا تذکرہ پوری شد و مد نال پڑھن دی سنن دی توفیق عطا فرمائے اور انہاں آزمائشاں اپنے واسطے سانو مشعل راہ بنان توفیق عطا فرمائے یار زندہ صحبت باقی و مالی نہیں